أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوہ للحی القیوم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب النار وقنا عذاب النار یا ارحم الراحمین ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا شافی الامراض اشف مرضنا ومرض المسلمین والمسلمات یا حل المشکلات حل مشکلاتنا ومشکلات المسلمین والمسلمات یا قاضی الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمین والمسلمات اللہم یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث لا الہ الا انت سبحانک انا کنا من الظالمین ربنا لا تؤاخذنا ان نسینا واخطانا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا واغفر لنا واغفر لنا وارحمنا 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 انت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة وهب لنا من لدنك رحمة وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنك أنت الوهاب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لنكونن من الخاسرين رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين اللهم إنك عفو تحب العفو فاعف عنا فاعف عنا فاعف عنا اللهم اغفر لنا ولوالدينا ربنا اغفر لنا ولوالدينا ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولتلاميذنا اللهم
اللهم اغفر لأزواجنا ولذرياتنا اللهم اغفر لأخواننا ولأخواتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات إنك مجيب الدعوات اللهم إنك مجيب الدعوات أجب دعانا اللهم أجب دعانا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب اغفر لي رب اغفر لي رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي اللهم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا وتقبل دعاء ربنا وتقبل دعاء ربي أوزعني ربي أوزعني ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأن أعمل صالحا ترضاه وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي وأصلح لي في ذريتي وأصلح لي في ذريتي إني تبت إليك إني تبت إليك اللهم إني تبت إليك وإني من المسلمين اللهم فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة أنت ولينا أنت ولينا أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلما توفنا مسلما توفنا مسلما والحقنا بالصالحين توفنا مسلما والحقنا بالصالحين اللهم ارحم على حالنا اللهم ارحم على حالنا اللهم استر عوراتنا وآمن رواتنا اللهم طهر قلوبنا من النفاق اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وأعمالنا من الرياء وأعمالنا اللهم طهر أعمالنا من الرياء ولساننا من الكذب ولساننا من الكذب ولساننا من الكذب وأعيننا من الخيانة وأعيننا من الخيانة اللهم زين قلوبنا بالقرآن والحديث وزين أخلاقنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن اللهم نجنا من النار بالقرآن وادخلنا في الجنة بالقرآن وادخلنا في الجنة بالقرآن اللهم نور قبورنا بالقرآن والإيمان اللهم نور قبورنا اللهم نور قبورنا بالقرآن والإيمان اللهم أتمم لنا نورنا ربنا أتمم لنا نورنا ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك أنت الغفور الرحيم اللهم إنك أنت الغفور الرحيم لا يغفر الذنوب إلا أنت فاغفر لنا فاغفر لنا فاغفر لنا مغفرة من عندك وارحمنا إنك أنت الغفور الرحيم اللهم إنك أنت الغفور الرحيم اللہ تو سانو معاف کر دے اللہ گناہگار اللہ سے آقا اللہ جان بوجھ کے گناہ کیتے اللہ انجانے دے اندر غلطیاں ہو گئی اللہ کچھ ہو گناہ نے جڑے کیتے یاد نے اللہ کچھ کر کے بھول گیا مالکا اللہ تیری رحمت دا تینو واسطہ اللہ تینو تیری کبریائی دا واسطہ اللہ تینو تیریاں قدرتاں دے واسطے اللہ تو ساڈے گناہ معاف کر دے اللہ چھپے گناہ معاف کر دے اللہ چھپے گناہ معاف کر دے اللہ
اللہ ظاہر گناہ معاف کر دے اللہ، اللہ ظاہر پوشیدہ بے حیائی تو بچا لے اللہ، ساڈے بچیاں نو بچا لے اللہ، اللہ ساڈے بچیاں نو بچا لے اللہ، اللہ والدین نو بچا لے اللہ، اللہ سانو سب نو جہنم تو آزاد کر دے اللہ، اللہ جہنم تو آزاد کر دے اللہ، اللہ اسی تیریاں کمزور بندیاں، اللہ ساڈے کولو تے دنیا دی گرمی برداشت نہیں ہوندی اللہ، اللہ دنیا دی اگ دا سیک برداشت نہیں ہوندا اللہ، اللہ جہنم دی نار بڑی سخت ہے اللہ تو بچا لے اللہ، ساڈے والدین نو بچا لے اللہ، بھیڑ بھراواں نو بچا لے اللہ، ساڈے خاندان نو بچا لے اللہ، ساڈے بچیاں نو بچا لے اللہ، ساڈے بچیاں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا اللہ، اپنے اپنے رسول دے سچے تابعدار بنا اللہ، ساڈیاں نسلاں نو اللہ متقین دے امام بنا اللہ، ساڈیاں نسلاں متقین دے امام بنا اللہ، سانو سب نو متقین دے امام بنا اللہ، تو راضی ہو جا اللہ، تینو راضی کرن واسطے آئے اللہ، راضی ہو جا اللہ، راضی ہو جا اللہ، یہ تیریاں بندیاں اللہ تینو منان آئیاں نے مان جا اللہ، انہاں دیاں مشکلاں آسان کر دے اللہ، اللہ انہاں دے قرضے اتار دے اللہ، اللہ انہاں دیاں مشکلاں آسان کر دے اللہ، اللہ انہاں دے رزق دے اندر برکتاں پا دے اللہ، اللہ کنیاں نام لے لے کے کنیاں نے اللہ، اللہ انہاں نو یقین ہے تیری ذات تے اللہ، تینو پکار کے اللہ خالی نہیں جانا اللہ، تو خالی نہ موڑی اللہ، تو خالی نہ موڑی اللہ، اسی منگتے ہیں تیرے خالی نہ موڑی اللہ، اللہ سڑیاں چولیاں اپنی رحمت نال پا دے اللہ، اللہ بیماراں نو شفا دے دے اللہ، اللہ بیماراں نو شفا دے دے اللہ، اللہ باجی افیرہ اللہ، باجی شاہدہ اللہ، باجی رخسانہ اللہ، جنہ جنہ دعا واسطے کیا، باجی مسرت بچی ختیجہ اللہ، صوبیہ بچی ہمنا بچی اللہ، باجی زاہدہ اللہ، جڑے یاد نے جڑے یاد نہیں اللہ، مبشرہ اللہ، رمشہ بچی اللہ، سب نو شفا دے دے اللہ، اسپتال پر نے مریض اللہ، کوئی ساڈے نے کوئی دوسرے اللہ، سارے مسلمان تیرے کلمہ گونے اللہ، مشکلہ آسان کر اللہ، تو آپ کہنا ہے کوئی شفا دا طلبگار اللہ، سی تیرے کلو شفاواں مانگنے ساڈا یقین تیری ذات تے اللہ، دنیا تے دعا خانے نے شفا خانہ تیرے کولے مانگا اللہ، تو اپنی شفا نال اللہ، اللہ اپنی رحمت نال شفا عطا فرما دے اللہ، اشال بچی اللہ، اور جن بچے معذور نے اللہ، ماواں بیٹھنے نے مالک اللہ، اللہ تو آپ کہنا ہے ماں دے پیار دی مثال کوئی نہیں اللہ، کنیاں ماواں تڑپ دیاں نے اللہ، پر تو تے نہ ماواں نالوں کتے ود پیار کرنا اللہ، اللہ تو ساڈے حال تے رحم کر دے اللہ، اللہ انہاں ماواں نو ٹھنڈ پا دے اللہ، اللہ اولاد والوں ٹھنڈ پا دے اللہ، اللہ مال والوں ٹھنڈ پا دے اللہ، اللہ جنہاں دے نافرمان بچے نے اللہ فرما بردار بنا دے اللہ، جنہاں دے بے نمازی نے نمازی بنا دے اللہ، دین دی سمجھ نہیں دین دی سمجھ ہدایت عطا فرما دے اللہ، جڑے بچے نوجوان نے اللہ نیک مقدر بنا دے اللہ، سب دے بچیاں دیاں نیک نصیب کر دے اللہ، سب دے بچیاں دے نیک نصیب کر دے اللہ، سونیا اللہ، تو ساڈے بچیاں دے مقدر اچھے بنا دے اللہ، جنہاں دے گھر واسطے نے اللہ سونیا برکتاں عطا فرما اللہ، سکون عطا فرما اللہ، سکون عطا فرما اللہ، نیک ساتھی ملا اللہ، جنتاں دے بھی ساتھی ہون دنیا دے بھی ساتھی اللہ، نیک رشتے ملا دے اللہ، دغا باز دوستاں کولو بچا دے اللہ، حاسداں دے حسد تو بچا دے اللہ، باغزاں دے بغض تو بچا دے اللہ، شریراں دیاں شرارتاں تو بچا دے اللہ، تو سانو سب نو اپنی حفاظت دے اندر لے اللہ، اپنی پناہ چ لے لے اللہ، ہر غم کولو اللہ، ہر دکھ کولو اللہ، ہر مصیبت کولو اللہ، سانیاں محفوظ فرما اللہ، سانو بری موت تو محفوظ فرما اللہ، جنن والی موت تو محفوظ فرما اللہ، ڈبن والی موت تو محفوظ فرما اللہ، اچانک موت تو محفوظ فرما اللہ، دب کے مرن والی موت تو محفوظ فرما اللہ، حادثاتی موت تو محفوظ فرما اللہ، جدو موت آئے اللہ، زبان تے جاری ہوئے لا الہ الا اللہ اللہ، تیری توحید تے موت آئے اللہ، اللہ تیرے نبی دی سچی رسالت تے موت آئے اللہ، اللہ ادھروں جان نکلے ادھروں تیری صدا آ جائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی
إلى ربك راضية مرضية فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ تو اپنی رضا دے اعلان کر دے. اللہ ساڈا جینا مبارک مرنا مبارک بنا دے. اللہ ساڈا جینا برکت والا مرنا برکت والا بنا دے. اللہ جتھے جائیے اللہ وہ جگہ برکت والی بنا دے. اللہ ساڈا جانا برکت والا بنا دے. اللہ جتھوں اسی آئیے وہ جگہ برکت والی بن جائے. اللہ ساڈا آنا برکت والا بنا دے. اللہ سانو سب نو دنیا آخرت دیاں عزتاں عطا فرما. اللہ جڑی خیر ساڈے واسطے بہتر اللہ سی او دے محتاج ہاں. اللہ تو سانو خیر عطا فرما دے. رب انی لما انزلت الی من خیر فقیر. رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ سی تیرے خیر دے طلبگار. اللہ ساڈے معاملے اچ خیر کر دے. اللہ اولاد دے معاملے اچ خیر کر دے. اللہ ایمان دے معاملے اچ خیر کر دے. اللہ صحت دے معاملے اچ خیر کر دے. اللہ میری بہناں دیاں مشکلاں آسان کر دے. اللہ بہن کلثوم, اللہ فرزانہ بہن, اللہ جننے بھی اللہ بہن افیرا, اللہ جنیاں میریاں بہناں پریشان نے, اللہ مال والوں اولاد والوں اللہ ساریاں پریشانیاں دور کر. اللہ تیرے قرآن واسطے روز آندیاں رہیاں. اللہ انہاں اپنیاں بندیاں دا آنا قبول کر. اللہ تو جاندا انہاں دیاں محنتاں اللہ ضائع نہ کری. اللہ دنیا دے دکھلاوے کو بچا کر. اللہ مبارک کڑیاں, اللہ سعادت بڑیاں کڑیاں اللہ ساڑیاں ضائع نہ کری. اللہ ضائع نہ کری. اللہ شیطان دے وسوسیاں تو بچا لے. اللہ شیطان دے برے خیالات تو بچا لے. اللہ شیطان دے اللہ ہتھ کڈیاں تو بچا لے. اللہ اپنی رضا تے راضی رہن والے بنا دے. اللہ تو قبول کر لے. اللہ ساڑیاں پڑھنا پڑھانا محنت قبول کر لے. ربنا تقبل منا, ربنا تقبل منا, ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ تو سنن والا جانن والا ہے. انک سمیع الدعاء. اللہ تو پکارا نو سنن والا ہے. اللہ ساڑیاں پکارا سن لے. اللہ یہ ساڑیاں پکارا تیرے سامنے. تو جاندا اسی تینوں چھڈ کے کتے نہیں جاندے. اللہ ساڈا تیرا ہی در ہے مولا. اللہ کسے دے غیر دے در دا محتاج نہ کری. اللہ سانو کسے دا محتاج نہ کری. اللہ جڑے محتاج نے تو صحتاں عطا فرما. اللہ جڑیاں نعمتاں دتیاں نے جدوں تک زندگی ہے سلامت رکھی. اللہ نعمتاں سلامت رکھی. اللہ ساڈے کنا دی سنوائی, اللہ اکھاں دی بنائی, اللہ جسم دیاں طاقتاں, اللہ دل دیاں دھڑکناں, اللہ سونیا اللہ پریشان نہ کری. اللہ محتاج نہ کری. اللہ محتاج نہ کری. اللہ اپنی اولاد دے بھی محتاج نہ کری. اللہ ایمانی طور تے جسمانی طور تے اللہ سانو پورے رکھی. اللہ سونیا سانو محفوظ رکھی. اللہ سانو بچائی رکھی. اللہ اپنی پناہ دے اندر رکھنا. اللہ ساڈے بدن درست کر دے. اللہ ساڈیاں اکھاں درست کر دے. اللہ ساڈے کان درست کر دے. اللہ ساڈے دل درست کر دے. اللہ ساڈے دلاں دے اندر اپنے دین دی محبت پیدا کر. اللہ ساڈیاں اکھاں نو اللہ قرآن دے نور نال منور فرما. اللہ ساڈے کنا دے اندر قرآن دے سنن دا سرور پا دے. اللہ قرآن دے سنن دا سکون پا دے. اللہ ساڈے گھراں نو قرآن دے مرکز بنا دے. اللہ قرآن دے مرکز بنا دے. اللہ اسلام دے مرکز بنا دے. اللہ اپنے قرآن اور اسلام نو سر بلندیاں عطا فرما. اللہ جڑے قرآن نال جڑے نے اللہ تو انہاں نو بھی بلندیاں عطا فرما. اللہ جڑے قرآن نو حفظ کر دے نے مالکا اللہ انہاں دے سینے فراغ کر دے. اللہ میرے بچے سمیت اللہ میرے بچیاں سمیت سارے دے بچیاں نو قرآن دی سچی محبت عطا فرما. اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرما. اللہ قرآن سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرما. اللہ سانو باعمل مسلمان بنا دے. اللہ باعمل مسلمان بنا دے. اللہ باعمل مسلمان بنا دے. اللہ تو ساڈے حال تے رحم فرما دے. اللہ سی کمزور ہاں تیریاں بندیاں اللہ تیریاں آزمائشاں دے قابل نہیں ہاں. اللہ ساڈے تے اولاد دی آزمائش نہ پائی. اللہ مال دی آزمائش نہ پائی. اللہ جنہاں نو گھر دتے نے سکون دے دے. اللہ گھراں دی آزمائش نہ پائی. اللہ سب نو سکون دے دے. اللہ ساڈے اعمال ول نہ ویکھی ساڈی حالت تے رحم فرما. اللہ ساڈے گناہ سارے معاف کر دے. اللہ رمضان دے مقدس دن اللہ پاک راتاں اللہ جو جاگیاں نے قبول کر لیا. اللہ نہیں
نہیں جاگ سکے اللہ جڑیاں رہ گئیاں نے اللہ جاگن دی توفیق عطا فرما اللہ تو سانو اپنو راضی کرن دی توفیق دے دے اللہ ساڈے کولوں عمل کرا کے تینوں پسند آ جان اللہ ساڈے کولوں عمل کرا جڑے تینوں پسند آ جان اللہ جنہاں نال تو راضی ہو کے اپنی رضا دا اعلان کر اللہ اللہ یہ عمل بھی اسی تیری رضا واسطے کیتا اللہ تو راضی ہو جا اللہ تو اپنے فرشتیاں نو گواہ بنا کے اعلان کر دے اللہ میں راضی ہو گیا اللہ تو راضی ہو جا اللہ تو راضی ہو جا اللہ ساری دنیا آخرت بہتر بنا دے اللہ دنیا آخرت دے امتحان وچ کامیاب کر دے اللہ اپنے غصے تو بچا لے اللہ اپنے غضب تو بچا لے اللہ اپنی ناراضگی تو بچا لے اللہ مرن تو پہلے سارے گناہ تو دیں اللہ مرن تو پہلے سارے گناہ تو دیں ربنا تقبل توبتنا واغسل حوبتنا واغسل حوبتنا اللہ ساڑے گناہ تو دے اللہ اللہ واغسل خطایا یا بالماء والثلج والبرد اللہ ساڑے گناہاں تو دے گناہ پانی دے نال برف نال اولیاء دے نال اللہ ساڑے تے ساڑے گناہاں دے درمیان مشرق و مغرب دی دوری کر دے اللہ سانو گناہاں تو بچا لے اللہ سانو گناہاں تو بچا لے اللہ جدوں تک زندگی اسلام والی زندگی عطا فرما اللہ جدو موت آئے خاتمہ بالایمان کر دینا اللہ جن پیارے دنیا تو چلے گئے اللہ اللہ انہوں نے درجے بلند کر اللہ باجی بشرا سمیت اللہ جنیاں میریاں بہناں اللہ جنہاں دے پیارے چلے گئے اللہ میرے والد اللہ میرے خاوند اللہ سسا سسر اللہ جن پیارے اللہ جدائیاں دے گئے اللہ تو مرتبے بلند اللہ جتھے لیٹے نے انہاں دیاں قبراں اللہ اللہ روشن کر دے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ اللہ ساڈیاں دعاواں انہاں دے حق وچ قبول فرما اللہ ساڈیاں دعاواں انہاں دے حق وچ قبول فرما اللہ جنت الفردوس دے وارث فرما اللہ اسی تیرے کولوں اپنے واسطے اپنے پیاریاں واسطے جنت الفردوس دا سوال کریں اللہ ساڈے تے راضی ہو جا جنت الفردوس مالک بنا دے اللہ جنت الفردوس دے مالک بنا دے اللہ سانو سب نو جہنم دی اگ کولوں بچا لے اللہ جہنم دی اگ کولوں بچا لے اللہ او تھوڑی دیر رہن واسطے زیادہ رہن واسطے اللہ اللہ بڑی سخت ہے نارے جہنم اللہ انہاں اکھاں نال نہ وکھائی اللہ جہنم دے قریب بھی نہ لے جائیں اللہ جنت دے حقدار بنا دے اللہم حاسبنا حسابا یسیرا اللہ جڑیاں نعمتاں دتیاں نے اللہ انہاں دا حساب نہ لیں اللہ جے نہیں تے احسان کر دیں اللہ سانو اپنی رضا تے راضی رہن والے بنا دے اللہ میں راضی ہو گئی تیرے اسلام دے دین ہون تے اللہ میں راضی ہو گئی اللہ تیرے نبی دے اللہ محمد دے نبی ہون تے اللہ میں راضی ہو گئی تیرے رب ہون تے اللہ تو بھی ساڈے تے راضی ہو جا تو بھی کہہ دے اللہ میں راضی ہو گئی اللہ تو کہہ دے میں راضی ہو گیا اللہ کہہ دے میں نہ خیابان دے اندر آن والیاں اللہ اس گھر دے اندر آن والیاں تے راضی ہو گیا اللہ میں رقیہ تے راضی ہو گیا اللہ ایدہ قرآن سنن والیاں تے راضی ہو گیا اللہ تو راضی اللہ ہو جا اللہ رضا دے اعلان کر دے اللہ تو قبول کر لے اللہ تو قبول کر لے اللہ تو قبول فرما لے اللہ اللہ پتہ نہیں رمضان آئندہ زندگی چاہے نہ آئے اللہ رمضان تے آندے رہن گے اللہ کنے پیارے ساڈے نال رمضان دیاں سحریاں کھان والے افطاریاں کرن والے ساڈے چ نہیں رہے اللہ پتہ نہیں اسی بھی رہنا ہے کہ نہیں رہنا اللہ جڑیاں کڑیاں ملیاں نے ساڈی بخشش دا سوال بنا اللہ انہاں کڑیاں دی وسیلے نال ساڈے گناہ معاف کر دے اللہ ساڈے درجے بلند کر دے اللہ دنیا آخرت بہتر بنا دے اللہ موت سونی عطا کری اللہ عزت والی موت عطا کری اللہ اسلام والی موت عطا کری اللہ خاتمہ بالایمان کر دینا اللہ دنیا دے اندر بھی نیکاں دا ساتھ اللہ سونیا آخرت وچ بھی نیکاں دا ساتھ عطا فرما اللہ تیرا گھر جتھے ایک نماز دی لکھ بندی اللہ سونیا دل کردا جان اللہ اللہ سونیا تینوں تے اسباب دیاں بھی لوڑاں نہیں اللہ کنیاں تیریاں بدیاں تڑپدیاں نے اللہ کنیاں ترسدیاں نے جنہاں ویکھ لیا تڑپ دے نے جنہاں نہیں ویکھیا ترس دے نے اللہ ساریاں دی اکھاں نو ٹھنڈ پا دے اللہ اللہ لے کے ویزے خلیل دے ڈیرے دے لوکی اوندے نے چہر چفیرے دے اللہ کوئی فکر نہیں دھپ دے ہنیرے دے اللہ ساڈی بھی فلیٹ لوا دے اللہ ساڈا بھی کام بنا دے اللہ سانو بھی حاضر
حاضری نصیب فرما اللہ اپنے نبی دے روزے دی زیارت نصیب فرما اللہ سانو موت آئے تے مدینے دی موت نصیب فرما اللہ موت آئے مدینے دی موت نصیب فرما اللہ قبر بنے جنت البقیع دی قبر بنا دے اللہ جنت البقیع دے اندر قبر نصیب فرما اللہ ساڈا سب دا اللہ ایتھے بیٹھنا سننا سنانا آنا جانا میریاں پینا دا اللہ قبول فرما لے اللہ قبول کر لے اللہ دنیا آخرت دے دکھاں پریشانیاں دا نجات دا سبب بنا دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین آمین ثم آمین اللہ جس ماں نے اپنے بچے مبین واسطے دعا دا کیا اللہ او دے بچیاں واسطے آسانیاں فرما اللہ جڑے پردیس وچ رزق دی تلاش وچ گئے اللہ تو آسانیاں کر دے رزق فراخ دے دے اللہ ساڈے کمان والیاں دے رزق وچ برکتاں عطا فرما اللہ حرام دے لقمے کولوں محفوظ فرما اللہ بچی کائنات بہن فرزانہ اللہ دیاں پریشانیاں دور فرما اللہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین سب پڑھ لو سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک سب نو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جڑی کوئی کمی کوتاہی ہوئی میرے والوں للہ معاف فرمایو اور اللہ کو بھی معافی مانگ دے اللہ سانو سب جو پڑھن سنن دے اندر کوتاہی کمی ہوئی اللہ تعالیٰ سانو اتھوں اٹھن تو پہلے معاف فرمائے آمین اللہ تعالیٰ ادھے عمل دی توفیق عطا اللہ بے اولاداں نو نیک بالیا اولاد عطا فرمائے باجی سلطانہ نو ویکھ کے مینوں یاد آیا اللہ جنہ دے بچے بچیاں بے اولاد ہے اللہ سب نو نیک صالح اولاد نال نوازے اللہ تعالیٰ دی بخشش فرمائے سب فوت شدگان دی اللہ بخشش فرمائے چھوٹے بڑے جننے چلے گئے تاڈے ماواں نالوں ود کے دعا کسے دی نہیں اللہ جنہ دیاں ماواں دعاواں مانگدیاں نے خوش نصیب اولاد ہے اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے اللہ تعالیٰ صبر دے